دو استاد الشعراء بیٹھے ہن، فخر ایشیا، فخر پاکستان۔ ہرکیف، فخر پاکستان، فخر ایشیا، فخر وادی سون، میرا مان، میری شان، میرے استاد محترم۔ میں انہاں نوں سٹیج تے سدن لگیا ہاں، لیکن چھوٹی جیہی میں کاوش کیتی ہے۔ شاید میں تے بہرکیف نہ لکھ سکدا انہاں دے بارے، میں اک چھوٹی جیہی کاوش کیتی ہے، او تساں تھوڑی جیہی میرے نال ٹیلی کریسو کہ نہ فخر کیتا ہے، نہ طنز کیتا ہے۔ میں جس شاعر نوں دعوت سخن دیون لگیا، میں انہاں دی شان لکھیا چھوٹا جیہا لفظ کہ نہ فخر کیتا ہے، نہ طنز کیتا ہے، جن شک ہووے ازمائے چا۔ شیر تاں آخر شیر ہوندا ہے، جیہڑے پڑ وچ قدم دوڑائے چا۔ تے تائیں مان سراج نوں حسرت تے، ساویں کوئی وی سبق سنائے چا۔ اوئے اجے ماں تاں ایہہ اجے جمی نہیں، جیہڑی وت حسرت جائے چا۔ تہاڈی تاڑیاں دی گھمسان دے وچ سٹیج تے تشریف لے آندے ہن فخر پاکستان استاد محترم جناب ملک اختر اقبال حسرت صاحب۔ زوردار تاڑیاں یار دوستو، انج نہیں، زوردار تاڑیاں دا استقبال ہونا چاہیے۔ استاد سٹیج جانے پہ زوردار تاڑیاں۔ نہیں نہیں، کیمرہ ٹھیک لگا پا۔ سارا نہیں، دنیا تا نظر آ۔ او وڈے والا لیا۔ بھائی جی کو بغیر تک کیمرے کو پورا خراب نہیں کرا۔ یہ الٹا پرانا تھی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقرر نہیں کرنا۔ شادی خانہ آبادی میرے ویر دے بیٹے دی، جی ایم صاحب دی، مہران صاحب، تہانوں تے میں ہک خوشیاں تے اکٹھا ہون دا موقع اور خصوصی محبتاں حاجی اثر صاحب، رئیس اعظم آف ڈھورنکا، بھائی اشفاق صاحب، رئیس اعظم آف رکھی، بھائی شفیق دندہ شریف، بھائی شفیق آف لاوا اور میرے بھائی ریاض زرگر صاحب، مشتاق صاحب، میرے چھوٹے بھائی عمران صاحب، میرے عزیز محمد اشفاق زرگر، وادی سون نوشہرہ، اور بھائی جاوید راز صاحب، مظہر بیدار صاحب، امیر سلطان صاحب، ملک امیر افضل صاحب، ملک شیر افضل صاحب، سارے شاعر حضرات، اکریم راز صاحب، مظہر بیدار صاحب اور بھائی رشید، بہت اچھا تہاڈے علاقے دا شاعر۔ باقی اگر کسے بندے دا ناں میرے ذہن چوں ہٹ گیا تو معذرت۔ شادی دا، شادی دا موقع، بہت اچھا تسی مشاعرہ سندے پئے ہو۔ تے اسی ڈردے پئے ہاں سٹیج تے بہہ کے ساؤنڈ دی وجہ توں وی، کیونکہ جیہڑا شاعر آیا اس گلا نپ کے ہی گیا۔ بس تسی دعا کرائے، اللہ کریسی ٹھیک ہوسی۔ بہوں ٹھیک ہے جی۔ میرے توں پچھے جیہڑا شاعر بیٹھا، کسے تعارف توں تو محتاج ہے نہیں۔ بہرحال، ہر پھل، ہر شاعر دا اپنا رنگ ہے۔ شادی دے ماحول وچ بیٹھے ہو، اچھا سندے پئے ہو، داد وی دینے پئے ہو، لیکن میں دل وچ میرا آکھدا بھئی جیہڑی پیسے نالوں داد بولن دی، اس دا چس کجھ وکھرا ہے۔ پیسے دیو یا نہ دیو، ایہہ تہاڈی اپنی محبت ہے، لیکن گل دل لگے نا، تاں وت آخری بندے تائیں بندے بولنے چاہیدے۔ تے میں وی کوشش کریساں بھائی، تہانوں جیہڑی شے سنیساں کوئی۔ آغاز کرن لگا اک چیز توں۔ اک تسی شاعری کیویں سندے ہو؟ پہلا شعر بھائی جاوید راز صاحب دی نذر کہ بوہے جنت دے انہاں لئی کون کھولیسی جیہڑے ودے ہن بند کروا کے۔ بوہے جنت دے انہاں لئی کون کھولیسی، او جیہڑے ودے ہن بند کروا کے، او بدقسمت اپنے منہاں تے پئے ٹرن مکالے لا کے۔ اور جنہاں پوہریاں نال جوان کیتے، راضی انہاں نوں نہیں ابھرا کے، پیو رل گئے یار اروڑیاں تے ودے پتر پوشاکاں پا کے۔ جیو، جیو، جیو استاد جی، جیو۔ مہربانی جی، تہاڈیاں محبتاں۔ حاجی صاحب مہربانی۔ اچھا، شاعری جیہڑی ہے نا، ہر رنگ دی ہوندی ہے۔ دوہڑے والے پاسے ہی وساں، لیکن تھوڑے تھوڑے ٹچ، بڑے اچھے لوگ سننے والے بیٹھے ہن کہ جیہڑا ساکوں حق دی حقیقت دسے، اس حقیقی خلاصے توں صدقے ونجاں، تیرے بچڑے توں علی میں صدقے ونجاں، تیرے مدنی نواسے توں صدقے ونجاں۔ یار، ایہہ لوگ ناراض ہوئی نہ کرو، تاڑی مارو اک واری، اگر چس نہ آئی تاں میں تو صحیح ہے۔ کہ جیہڑا ساکوں حق دی حقیقت دسے، اس حقیقی خلاصے توں صدقے ونجاں، تیرے بچڑے توں علی میں صدقے ونجاں، تیرے مدنی نواسے توں صدقے ونجاں۔ اور جام کوثر جیندے کان سکدا رہیا، علی اصغر پیاسے توں صدقے ونجاں۔ تیر مشکاں چوں پانی ڈلہیندے گئے، او تیرے زینب دلاسے توں صدقے ونجاں۔ او اتھے منکر دا کوئی نہ سہارا ہوسی، بھاویں دتیاں ہزاراں صفائیاں ویسن۔ او جنتی ٹکٹاں تے حسرت خدا دی قسم، مہراں علی دے ہتھوں لوائیاں ویسن۔ مہربانی، مہربانی جی، محبت بھائی تہاڈی۔ بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ ہک یار دو چیزاں ہور ہوون پئی، بس دوہڑے تاں سنسو ہی۔ بڑی مہربانی۔ اور کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن۔ کھبی سائیڈ والے، تاڑی اک واری۔ کہ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن، رب دی مرضی تے راضی تھی کے معصوم بچڑے کہا دتے ہن۔ اور نماز وت وی قضا نہ کیتی، تن 72 کٹا دتے ہن۔ ایہہ جتنے اوکھے وفا دے پینڈے حسین کر کے وکھا دتے ہن۔ واہ واہ۔ جتنے اوکھے وفا دے پینڈے حسین کر کے وکھا دتے ہن۔ جگ تے حسرت شبیر وانگوں او کوئی تھی وکھاوے، تاں میں منیساں، حسین وانگوں شہید ہو کے کوئی جی وکھاوے تاں میں منیساں۔ واہ واہ، جیو استاد جی، سلامت ہو۔ واہ واہ۔ واہ واہ۔ نذیر زرگر۔ نذیر زرگر صاحب، بڑیاں محبتاں بھائی، مہربانی۔ جنہاں لوکاں دا میں ناں نہ جاننا، بڑی محبتاں۔ ہک کہ توں عشق نوں حسرت کے جانے۔ واہ واہ۔ واہ واہ۔ بڑی مہربانی جی۔ پتہ نہیں کہ جیہڑی چنگی گل تے واہ واہ آکھدے نا، ساں دل انے لگدے ہن۔ ایہہ چیچی انگل دی مار ہے تاں سارے داد دیسن، مینوں پتہ کہ توں عشق نوں حسرت کے جانے، تیں کھریاں کھوٹیاں نہیں تکیاں۔ او تیں کھریاں کھوٹیاں نہیں تکیاں۔ سورج نوں سد کے نیزے تے تیں بھجدیاں بوٹیاں نہیں تکیاں۔ اور سپ بن کے سپ نوں نگل گئیاں، تیں انج دیاں سوٹیاں نہیں تکیاں۔ او ہکی جھلک اچ طور پہاڑ دیاں تیں سڑدیاں چوٹیاں نہیں تکیاں۔ واہ واہ واہ۔ جیو، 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 جیو۔ مہربانی۔ ملک امیر افضل صاحب، ملک سہیل صاحب، بھائی شفیق آفتندہ جی۔ ٹھیک ہے جی، مہربانی حضور، بڑی مہربانی۔ کہ توں، ملک مجید صاحب، تہاڈیاں محبتاں، کہ توں عشق نوں حسرت، حاجی جے میں دوہڑا آکھنا نا پہلا، تے روح کرسی توں پٹی ونجنی ہے۔ ہائے۔ اجے تاں میں ہنج دا ناچا سا پیا چاہنا۔ توں عشق نوں حسرت کے جانے، تیں کھریاں کھوٹیاں نہیں تکیاں۔ سورج نوں سد کے نیزے تے، تیں بھجدیاں بوٹیاں نہیں تکیاں۔ اور سپ بن کے سپ نوں نگل گئیاں، تیں انج دیاں سوٹیاں نہیں تکیاں۔ او ہکی جھلک اچ طور پہاڑ دیاں، تیں سڑدیاں چوٹیاں نہیں تکیاں۔ اور پہلا دوہڑا، پتہ لگنا تسی کیویں دوہڑا سننے ہو۔ میرے عزیز میرے کول آ گیا اشفاق زرگر، اسے دے ناں، کیونکہ بڑی محنت پئے کرے نا جی۔ مار کے دوہڑے توجہ ہے، اگر دوہڑا چنگا ہویا نا تو تاڑی ہر بندے مارنی ہے، نہ چنگا ہویا تو ہک بھی نہ مرائے۔ کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، سردار جے ترکڑے ہوون، سردار جے ترکڑے ہوون، او کھس لیندن داد زمانے توں، فنکار جے ترکڑے ہوون۔ اور 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ حاجی صاحب، کسے ڈھگے بھی چنگا والا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ مہربانی۔ کسے ڈھگے بھی چنگا بھلا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ ہک بھائی، بڑی مہربانی جی۔ جاوید راز صاحب نوں ہک دوہڑا سناون لگا جی، اگر او منظور کر لون تاں۔ کہ راز صاحب، کہ چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ اگر میں اس داد دتی تاں وت کم پورا ہو ویسی۔ اک وار زوردار تاڑی یار، کیا بات ہے، واہ واہ۔ بالکل، ہن تھوڑا وعدہ نویں دوہڑے۔ نہیں، نہیں، نہیں۔ کم ویکھو، گل سنو۔ او اچھا شاعر ہے، بھتریا ساڈا بہت اچھا مشاعرہ پڑھا، لیکن بھرا بھرا ہوندے نا۔ کہ چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ او میرے جاگن کان ثبوت ہزاراں پئے چن تے تارے دیندن۔ اور راز صاحب، جیہڑے ویلے میں پریشان ہوواں، جیہڑے ویلے میں پریشان ہوواں، انہیں لفظ سہارے دیندن۔ او میں اپنے حسرت درد سنیندا، بندے مار ہنگارے دیندن۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، جیو، جیو۔ بندے مار ہنگارے دیندن۔ ہائے، ہائے۔ مہربانی۔ کہ چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ میرے جاگن کان ثبوت ہزاراں پئے چن تے تارے دیندن۔ اور جیہڑے ویلے میں پریشان ہوواں، اجے میں جھٹکے کوئی نہیں کیتے۔ او جیہڑے ویلے میں پریشان ہوواں، انہیں لفظ سہارے دیندن۔ مہر صاحب، میں اپنے حسرت درد سنیندا، بندے مار ہنگارے دیندن۔ اور ہک دوہڑا تیڈے کان، اس کان تاڑی مارو یار، اتنا پروگرام تہاڈے کان بنایا۔ مہر صاحب، سپیشل تیڈی نذر کہ او خوشی وچ حسرت کیوں صدقے، جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ بھائی ریاض، او خوشی وچ حسرت کیوں صدقے، او جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ جے باہیں کھلن تاں اندروں چھک ہووے، کوڑا استقبال نہ ہووے۔ اور مہر صاحب، ایہہ ٹھیک ہے، وقت بدلدے رہندن، انج وقت زوال نہ ہووے۔ او گلیں سجن ولا کے لک ویندن جداں جیب وچ مال۔ ہائے، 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 ہائے۔ مہربانی، مہربانی۔ مہربانی جناب، محبت بڑھ گئی، بڑی مہربانی۔ مہربانی جی۔ اچھا جی، مہربانی بھائی شفیق، بڑی مہربانی، محبت بڑھ گیا۔ کہ حاجی صاحب، چلو، ایہہ دوہڑا تاں میں سناون دیو۔ ایہہ بڑا ڈاڈھے بندے پچھوں فرمائش کر گیا کہ جیہڑا او خوشی وچ حسرت کیوں سدیے، جیہڑا دکھاں وچ نال نہ ہووے۔ جے باہیں کھلن تاں اندروں چھک ہووے، کوڑا استقبال نہ ہووے۔ اور ایہہ ٹھیک ہے، وقت بدلدے رہندن، انج وقت زوال نہ ہووے۔ او گلی سجن ولا کے لنگھ ویندن، جداں جیب وچ مال نہ ہووے۔ اور بڑے اچھے شاعراں غربت دے بارے لکھا جی۔ ہک شعر میں وی ٹرائی پیا مرینا جی، غربت دے بارے۔ اور انشاءاللہ لوک ہو سکھیا۔ ہک واری تاڑی مارو نا سارے رلا کے۔ حاجی صاحب توجہ، میں لفظ کیتا انوکھا ہوسی کہ ایہہ غربت جدن دا ہوش سنبھالا، میرے نال ہمیشہ رہی اے، بچیاں جیہی اے۔ ایہہ غربت جدن دا ہوش سنبھالا، مہر صاحب، میرے نال ہمیشہ رہی اے، بچیاں جیہی اے۔ ایہہ میرے دل دے پلک تے ہر ویلے ایہہ لمیاں تان کے پئی اے، بچیاں جیہی اے۔ اور میرے اس دے شکوے نہیں ڈھکدے، او کدے چھوڑ کے مینوں گئی اے، بچیاں جیہی اے۔ اس پیکے ساہورے نہیں چھوڑا، ایہہ داج اچ حسرت ڈھئی اے، بچیاں جیہی اے۔ ہائے، ہائے، ہائے۔ اس پیکے ساہورے نہیں چھوڑا، ایہہ داج اچ حسرت ڈھئی اے، بچیاں جیہی اے۔ اور ہک چھورا گان وی دوہڑا سنائی ونجاں کہ سچی پچھیں تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ او پچھلی سائیڈ آ جاؤ۔ اساں سوچ صحیح نہیں کیتی۔ او جیکوں پیار توں حسرت کئی واری سدیا، انہاں بھل کے جی نہیں کیتی۔ اور گل ہک ارمان توں کر بیٹھا، لمی